تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ شعر توں بسم اللہ کردا پیاں، بالکل تازی جیہے دو تن شعر۔ کہ آقا دا لاڈلا ہے، خالق دا دین حسین۔ واہ، واہ، واہ جی واہ۔ آقا دا لاڈلا ہے، خالق دا دین حسین، لخت جگر علی دا، زہرا دا چین حسین۔ واہ، واہ۔ آقا دا لاڈلا ہے، خالق دا دین حسین، لخت جگر علی دا، زہرا دا چین حسین۔ اور رتبے لطیف پا کے جنت دا بادشاہ، رتبے لطیف پا کے جنت دا بادشاہ، امت نبی دی بخشش چلیا ہے لین حسین۔ امت نبی دی بخشش چلیا ہے لین حسین۔ اک شعر ہور سماعت فرماؤ، تازہ جیہا ہے کہ حب تے عقیدتاں دا پیندا ہے مل گراناں۔ واہ، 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 کیا بات ہے۔ حب تے عقیدتاں دا پیندا ہے مل گراناں، محشر دی سختیاں وچ بنسی اے پل گراناں۔ حب تے عقیدتاں دا پیندا ہے مل گراناں، محشر دی سختیاں وچ بنسی اے پل گراناں۔ اور پنجاں دے مرتبے تے عظمت نوں لکھ سلام، پنجاں دے مرتبے تے عظمت نوں لکھ سلام، طیب لطیف طاہر آقا دا کل گراناں۔ طیب لطیف طاہر آقا دا کل گراناں۔ طیب لطیف طاہر آقا دا کل گراناں۔ اک الویہ وی تے اک میسج۔ میرے ول توجہ ہووے تاں۔ آقا نبی تے علی دی نومندہ۔ آقا نبی تے علی دی نومندہ، کیتی تے کرتی پیا توں مڑینا ایں۔ واہ، واہ۔ آقا نبی تے، میں آکھنا کی اے، شیرازی صاحب میرے ول توجہ کریسو سارے دوست۔ آقا نبی تے علی دی نومندہ، دو شعر قطعہ انجم صاحب۔ آقا، اللہ نبی تے علی دی نومندہ، کیتی تے کرتی پیا توں مڑینا ایں۔ جبھ وی نہیں سڑدی تیری بد نصیبا، دھت دھو کے پاکاں دے ناں لائے چھوڑینا ایں۔ واہ، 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 واہ۔ اچھا بھئی، اچھا۔ واہ، واہ، واہ۔ اچھا۔ کیا بات ہے جی شاہ جی، کیا بات ہے۔ اللہ نبی تے علی دی نومندہ، کیتی تے کرتی پیا توں مڑینا ایں۔ جبھ وی نہیں سڑدی تیری بد نصیبا، دھت دھو کے پاکاں دے ناں لائے چھوڑینا ایں۔ اک شعر ہور، اک میسج، اس توں بعد میں چار شعر سلام دے پیش کرساں۔ شعر ویکھو کہ میں غمخوار ہاں تیرا، جے من لویں تاں۔ واہ واہ۔ ہک عاجزانہ اپیل عرض ہے۔ واہ واہ۔ توجہ کریسو انجم صاحب۔ میں غمخوار ہاں تیرا، جے من لویں تاں۔ ہک عاجزانہ اپیل عرض ہے۔ کیہڑی؟ مرن توں پہلے سروں لہا لے، جے تیرے ذمے کسے دا قرض ہے۔ مرن توں پہلے سروں لہا لے۔ مرن توں پہلے سروں لہا لے۔ واہ واہ۔ مرن توں پہلے سروں لہا لے۔ کیا پیغام ہے جی، کیا جے تیرے ذمے کسے دا قرض ہے۔ واہ واہ۔ شہزاد صاحب، چھوڑ کے ہتھ یا بنھ کے پڑھنا اے؟ واہ جی واہ۔ چھوڑ کے ہتھ یا بنھ کے پڑھنا اے؟ لطیف، ایہہ گل خدا تے چھڈ دے۔ چھوڑ کے ہتھ یا بنھ کے پڑھنا اے؟ لطیف، ایہہ گل خدا تے چھڈ دے۔ توں جس وی مسلک دا پیروکار ایں، نماز پڑھ جوں نماز فرض اے۔ توں جس وی مسلک دا پیروکار ایں۔ کیا بات ہے شاہ جی، کیا بات ہے۔ بہت خوبصورت، کیا بات ہے۔ بہت مہربانی۔ کیا بات ہے۔ میں غمخوار ہاں تیرا، جے من لویں تاں۔ ہک عاجزانہ اپیل عرض اے۔ واہ واہ۔ مرن توں پہلے سروں لہا لے، جے تیرے ذمے کسے دا قرض اے۔ قرض اے۔ واہ، واہ، واہ۔ اور چھوڑ کے ہتھ یا بنھ کے پڑھنا اے؟ واہ، واہ۔ لطیف، ایہہ گل خدا تے چھڈ دے۔ توں جس وی مسلک دا پیروکار ایں، نماز پڑھ جوں نماز فرض اے۔ نماز پڑھ۔ اک چار شعر بالکل تازہ جیہے۔ انہاں توں پہلے اک شعر خلیفہ دوم سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے بارے صرف اک دو چار لائناں چھوٹیاں چھوٹیاں دا ایک کیتا، سماعت فرماؤ کہ جلالت دے وچ جیہڑا لکھیا عمر ہا، جلالت دے وچ جیہڑا لکھیا عمر ہا، دریا او رد کیتا، رکا تاں نہیں نا۔ جلالت دے وچ جیہڑا لکھیا عمر ہا۔ کیا بات ہے۔ جلالت دے وچ جیہڑا لکھیا عمر ہا، دریا او رد کیتا، رکا تاں نہیں نا۔ اوئے نبی دے دیوانے دی ویکھو کرامت، دریائے نیل اج تائیں سکا تاں نہیں نا۔ نبی دے دیوانے دی ویکھو کرامت، واہ واہ۔ دریائے نیل اج تائیں سکا تاں نہیں۔ کیا بات ہے۔ واہ جی واہ۔ میں اپنا فریض سمجھدے ہوئے وی ایہو جہیاں چیزاں اپنی اصلاح واسطے ہی لکھدا۔ اس دے وچ ساریاں گلاں ساڈی اج دی محفل دی مناسبت نال وی ہوسی، اس دے وچ میسج we ہوسی، میں احادیث دا کوئی ترجمہ وی کیتا ہوسی۔ پنج ست شعراں دی حاضری قبول کریسو کہ نبی نوں یاد رکھیا کر، خدا نوں یاد رکھیا کر۔ واہ، واہ، واہ۔ نبی نوں یاد رکھیا کر، خدا نوں یاد رکھیا کر، کریم ہن بہوں توں دوواں دی عطا نوں یاد رکھیا کر۔ کریم ہن بہوں توں دوواں دی عطا نوں یاد رکھیا کر۔ اور کھیڈاں تے تماشے وچ نہ کر ضائع جوانی نوں۔ کھیڈاں تے تماشے وچ نہ کر ضائع جوانی نوں، حیاتی دا بھروسہ نہیں، قضا نوں یاد رکھیا کر۔ حیاتی دا بھروسہ نہیں، قضا نوں یاد رکھیا کر۔ واہ بھائی واہ۔ حیاتی دا بھروسہ نہیں، قضا نوں یاد رکھیا کر۔ اور محبت ویکھ، عقیدت ویکھ، محبت ویکھ، عقیدت ویکھ، سپ ڈنگیا نہ سی کیتی۔ محبت ویکھ، عقیدت ویکھ، جو سپ ڈنگیا نہ سی کیتی، صدیق اکبر دی الفت تے رضا نوں یاد رکھیا کر۔ واہ، واہ، واہ۔ صدیق اکبر دی الفت تے رضا نوں یاد رکھیا کر۔ اور نبی سوہنے، نبی سوہنے دعاواں نال رب کولوں عمر منگیا۔ واہ، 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 واہ۔ نبی سوہنے، نبی سوہنے دعاواں نال رب کولوں عمر منگیا، قبول ہو گئی جو عرشاں تے دعا نوں یاد رکھیا کر۔ قبول ہو گئی جو عرشاں تے دعا نوں یاد رکھیا کر۔ اور جس ہستی دا کیتا ہے حیا ساڈے رسول اکرم، جس ہستی دا کیتا ہے حیا ساڈے رسول اکرم، ذی النورین دی توں وی حیا نوں یاد رکھیا کر۔ ذی النورین دی توں وی حیا نوں یاد رکھیا کر۔ اور آقا نال، اور ولیاں نوں حقیقت وچ، ولیاں نوں حقیقت ہے ولایت ڈھئی علی کولوں۔ ولیاں نوں حقیقت ہے ولایت ڈھئی علی کولوں، آقا نال حیدر دی ولا نوں یاد رکھیا کر۔ آقا نال حیدر دی ولا نوں یاد رکھیا کر۔ کیا بات ہے۔ اور جدوں وی حق تے باطل دا، جدوں، اخلاق دی شعر ویکھنا، جدوں وی حق تے باطل دا کوئی مسئلہ کھڑا ہووے، حسین ابن علی دی توں انا نوں یاد رکھیا کر۔ جدوں وی حق تے باطل دا، جدوں وی حق تے باطل دا کوئی مسئلہ کھڑا ہووے، حسین ابن علی دی توں انا نوں یاد رکھیا کر۔ اور گلہ ملسی حیاتی وچ، گلہ ملسی حیاتی وچ نہ تینوں بے وفائی دا۔ گلہ ملسی حیاتی وچ، گلہ ملسی حیاتی وچ نہ تینوں بے وفائی دا۔ ہر حال وچ توں غازی دی وفا نوں یاد رکھیا۔ ہر حال وچ توں غازی دی وفا نوں یاد رکھیا کر۔ میسج لکھنا ڈاکٹر خالد، میسج ایہہ کہ امیراں تاں امیری دے نشے وچ رب بھلا چھڈیا۔ امیراں تاں امیری دے نشے وچ رب بھلا چھڈیا اے۔ غریب ایں توں لطیف اکثر خدا نوں یاد رکھیا۔ کیا بات ہے، کیا بات۔ لطیف اکثر کیا بات۔ خدا نوں یاد رکھیا کر۔ اور کریم ہن بہوں توں دوہاں دی عطا نوں یاد رکھیا کر۔ نبی نوں یاد رکھیا کر، خدا نوں یاد رکھیا کر۔ چار شعر، اک ہور سلام دے تے اس توں بعد اجازت۔ شعر ویکھسو کہ خوش رضا دے وچ حسین ہے۔ واہ واہ، خوش رضا دے وچ حسین۔ کربلا دے وچ حسین ہے۔ اور چھوڑ کے مدینہ ٹر پیا اے۔ چھوڑ کے مدینہ ٹر پیا اے۔ مڑ انا دے وچ حسین ہے۔ واہ، واہ۔ چھوڑ کے مدینہ ٹر پیا اے، مڑ انا دے وچ حسین ہے۔ اور حسین وچ ہے پاک مصطفیٰ، حسین وچ ہے پاک مصطفیٰ، مصطفیٰ دے وچ حسین ہے۔ حسین وچ ہے پاک مصطفیٰ، حسین وچ ہے پاک مصطفیٰ، مصطفیٰ دے وچ حسین ہے۔ اور فہرست ہے رضا دی بن گئی، فہرست ہے رضا دی بن گئی، ابتدا دے وچ حسین ہے۔ فہرست ہے رضا دی بن گئی، فہرست ہے رضا دی بن گئی، ابتدا دے وچ حسین ہے۔ شعر ویکھنا۔ فہرست ہے رضا دی بن گئی، ابتدا دے وچ حسین ہے۔ اور جت کے ہو فنا گیا اے یزید، جت کے ہو فنا گیا اے یزید، پر بقا دے وچ حسین ہے۔ جت کے ہو فنا گیا اے یزید، پر بقا دے وچ حسین ہے۔ اور حر لطیف جنتی ہو گیا اے، حر لطیف جنتی ہو گیا اے، اج عطا دے وچ حسین ہے۔ حر لطیف جنتی ہو گیا۔ واہ جی واہ، کیا کہنے۔ حر لطیف جنتی ہو گیا اے، اج عطا دے وچ حسین ہے۔ خوش رضا دے وچ حسین ہے۔